الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رسول الله. حمد بے حد مر خدائے پاک را، آن کہ ایمان داد مشت خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دارم چار یار، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ اللہ پاک وحدہ لا شریک لہ دی حمد اور ثنا توں بعد، حضور اکرم نور مجسم شاہ مدینہ سرور قلب و سینہ احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ التحیۃ والثناء، کریم آقا دے حضور ہدیہ عقیدت و محبت پیش کرن توں بعد، جنہاں بیلیاں نے ایہہ محفل پاک سجائی ہے، اللہ سوہنا انہاں نوں اس دا اجر عطا فرمائے۔ عزیزم عاشق حسین، منظور حسین، ہور وی جیہڑے سنگی انہاں دے نال نیں، جیہڑے جیہڑے وی اس دے اندر حصہ لیندے نیں، اللہ انہاں نوں اجر عطا فرمائے۔ عالم شیر تے اوہدے بھائی احمد شیر صاحب انہاں دی سرپرستی کردے نیں۔ اللہ پاک انہاں نوں وی اس دا اجر عطا فرمائے۔ اور جس بیلی نے، بھائی نے جتنا جتنا حصہ لیا ہے، اللہ انہاں ساریاں نوں اجر دیوے۔ میرے توں پہلے پیر طریقت رہبر شریعت دوویں بھرا نیں، پیر محمد قاسم جان صاحب اور صاحبزادہ والا شان پیر محمد عمر فاروق صاحب، انہاں نے میلاد شریف دا بیان فرمایا اور آپ حضرات نے میلاد شریف دے بیان نوں سماعت کیتا ہے۔ اللہ تعالیٰ سانوں ساریاں نوں عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ عزیز من، ہن دور بڑا عجیب آ گیا ہے۔ اسی بیمار ہو جائیے نا، تے سارا پنڈ وی دوائیاں پیا دسے۔ اسی حافظ آباد ڈاکٹر کول ٹر جائیے تے اسی آکھنا ہے بھئی پنڈ سارا بھاویں آہندا رہے، جویں ڈاکٹر آہندا ہے اونج کرو۔ کیونکہ او ڈاکٹر ہے، اوہنوں مریض دے مرض دا پتہ ہے۔ سارے گھر آلیاں دی صلاح ہووے نا، ایس کوٹھے تے چبارا بن جاندا ہے تے جے مستری آکھے نہیں بندا، تے اسی آہنے آں اونج کرو جویں مستری آہندا ہے، ایتھے ہن نہیں بندا۔ کیوں؟ بنانا اسی ای، کم سیمنٹ ساڈا ہے۔ او آہندے نے او ہے ساڈا، پر ایہہ کم مستری دا ہے۔ او جو جاندا ہے، اوہدے مطابق کرو۔ جدوں گل آ جائے نا دین دی، ہن قانون تے انج ہی رہنا چاہیدا ہے، پر قانون دین دی گل ہے۔ بیٹھکاں چ ڈیرے نہ بنھو، جویں علماء آکھن اونج کرو، انج نہیں ہوندا۔ ہن بندے آہندے نے بئی مولویاں the remote control we ساڈے ہتھ چ ہونا چاہیدا ہے، جویں اسی آکھیے مولوی او دین دسن، دوجا لکا کے رکھن۔ توجہ ہے کہ نہ؟ عزیز من، انج کردے رہو۔ جے تہاڈا انج دل ہے نا، تے انج میاں کیتی رکھو۔ اونج اینی گل ضرور ہے کہ جویں ڈاکٹر توں دوائی ہٹ کے لئیے تے جان نوں نقصان ہوندا ہے، ایویں علماء توں دین ہٹ کے لئیے تے ایمان نوں نقصان ہوندا ہے۔ اگوں تہاڈی جویں مرضی۔ اسی جیہڑے سید ہوندے نے، بندے سمجھدے نے بس کربلا مک گیا۔ مکیا کوئی نہیں۔ سن بندیاں اجے وی کربلا وچ ہی رکھیا ہے۔ اوہدے زاویے بدل جاندے نے، تکلیف دین دے طریقے بدل جاندے نے، بندیاں رکھیا ہے سن اجے وی کربلا وچ ہی۔ حالانکہ ساڈے بزرگ ادھروں عرب شریف وچوں، ساڈے جیہڑے وڈکے نے، مدینے شریف توں مولا علی سرکار کوفہ تشریف لے گئے۔ کوفہ جدوں بندیاں تنگ کیتا تے او تھوڑی جیہی انہاں ہجرت فرمائی اوتھوں، تے سرکار دے جیہڑی اولاد پاک ہے، او واپس پھر مدینہ چلے گئے۔ مدینہ دے نال اک پنڈ ہے قریض، اوتھے بستی اج وی ہے۔ اوتھوں ہجرت کیتی تے اک ملک سی خوارزم شاہ دا، اوتھے آ گئے۔ اوتھوں مڑ ہجرت کیتی انہیں تے ملتان آ گئے۔ ساڈے بزرگ سید جلال جعفر ملتانی رحمۃ اللہ علیہ، انہاں دی قبر ملتان وچ۔ اوتھے کجھ عرصہ رہے، اوتھوں جس ویلے بندیاں مڑ کوئی او اوتھے نہ او سر بنیا، اوتھوں ہجرت کیتی تے گکھڑ آ گئے۔ گکھڑ توں ساڈے قبیلے ہجرت کیتی تے گجرات چلے گئے۔ اوتھے ساڈے دو پنڈ نے، محمدی پور تے مدینہ۔ اوتھوں ساڈے دادا جی ہجرت کیتی تے او ایتھے بیک پنڈ ہے، اوتھے انہاں دے مزار، اوتھے آ گئے۔ اوتھوں اسی ہجرت کیتی، ساڈے بابا جی والد صاحب او ایتھے بجواں آ گئے۔ اسی اوتھوں ہجرت کیتی تے سکھے کی ٹر گئے۔ اگوں پتہ نہیں اگلیاں کدے جانا ہے۔ اس دی وجہ کی ہے کہ اسی جتھے وی جاندے ہاں نا، کوئی ساڈے نال قوم دا رویہ انج دا ہی ہوندا ہے۔ بس جے مار نہ سکدے ہون، تو تکلیف دین توں باز نہیں آندے۔ مڑ جنی جنی کسے کول طاقت ہووے۔ کوئی تے اک درویش رہندا ہا، او وی سید۔ او مینوں آہندا ہوندا، توں بڑیاں تقریراں کرنا ایں تے توں مایا شاہ دے کپڑے پائی رکھنا ایں۔ اوہ ویسے درویش سی، بالکل سادہ جیہا۔ اوہدی کلی اے، ادھروں پنڈاں دے وچلے سن۔ ہک پاسے ٹھٹھہ حشمت، ہک پاسے جنڈوکے تے ہک پاسے وچلے سن، اوہناں دی کلی آہی اس بابے دی۔ اوہ مجذوب جیہا، فقیر جیہا۔ اس آکھیا، توں آ بڑے کپڑے شپڑے پا کے تقریراں کرنا ایں، سمجھنا ایں میں تیرے ہتھ ہوندے نیں بندے۔ ہن اعلان ہو جائے نا بھئی ہک سید مارن دا مربع زمین دیندی اے، تے ترواں پنڈاں والیاں میرے کول آ جانا اے بھئی ساڈے حصے دا۔ ہک ایس پاسے، ہک ایس پاسے، تے تہانوں تاں انہاں اوتھے ونڈ لیا ہونا اے، تے میرے کول ترواں پنڈاں والے آ جانا بھئی ایہہ شاہ ساڈے حصے دا، ایندا کم اساں مکانا۔ میں اصلاً آکھنا اے بابا ایویں کملا جیہا تے لگا رہندا۔ پچھلے دناں دی گل اے، عالم شاہ سویرے سویرے کتے سرگی والی جا کے بوہا میرے دے کے بہہ گیا۔ میں اٹھنا اپنے طریقے تے 10 بجے سی، کوئی لیٹ بڑے سمجھے۔ میں اٹھا تے عالم شیر بڑا پریشان۔ میں آکھیا، او خیر تے ہئی، کی ہویا؟ اس آکھیا، جی میں سنیا اے بھئی شاہ ہوری تہاڈے آہندے نیں حضرت علی سید نیں۔ تے میں تے جی اس گل توں بڑا، اوہ ایہہ وی پریشان۔ تے اوہ جدوں سید پریشان ہون، انہاں دے منن والے وی نال ہو جاندے۔ بھئی ایہہ جی، میں تے جی اس گل توں بڑا پریشان ہاں کہ ایہہ جی گل کیویں؟ ہن ایندی ایہہ محبت اے، ایندی ایہہ عقیدت اے، تے ایندی ایہہ عقل مندی اے، تے ایندا شعور اے۔ بھئی اس بندیاں دی سن کے اوہدے تے یقین نہیں کیتا، ایہہ لگا گیا کہ میں توڑ پچھنا جا۔ بھا جی، ایہہ گل اے کہ کیویں دی اے؟ کیونکہ ایہہ منن والیاں وچوں اے، ایہہ محبت کرن والیاں وچوں اے، ایہہ اس دا اپنا شعور سی۔ تے جیہڑے ازل توں ہی سادات دی دشمنی لے کے پیدا ہوندے نیں، انہاں میرے توں نہیں پچھیا۔ انہاں جو انہاں دے منہ چ آیا، انہاں اوہ جتھے بیٹھے اوتھے ہی انہاں اوہ دبی رکھی۔ کسے پچھنا وی گوارا نہیں کیتا بھئی تساں ایہہ کی گل کیتی اے شاہ جی، یا ایہہ تہاڈے منہ وچوں غلط نکلیا اے یا صحیح نکلیا اے، یا ایہدا مطلب کی اے، یا ایہدا معنی کی اے۔ علی ابا ساڈا اے تے دسنا وی تے اسی ای نا، اوہ انہاں کیویں مننا چاہیدا اے۔ جی سمجھ آئی کہ نہیں؟ اوہ مینوں مڑ اوہ بچیاں ساریاں دسنا، بھا جی فلانا انج پیا آہندا اے، فلانا انج۔ میں تے چونکہ فیس بک ویہندا نہیں، نہ میرے فیس بک نال کوئی تعلق واسطہ اے، نہ سوشل میڈیا دے بارے میری۔ اوہ مینوں چور دسدے رہنا، جیہڑے بچے ملن لگے جی سان بڑا انہاں فلانی جگہ تے جی انج لڑائی ہوئی، فلانی جگہ۔ میں کہیا پتر، گل ایہہ وے بھئی انج تے قرآن پاک وچوں وی گلاں ڈھونڈ لئی دیاں۔ میں مثال مثلاً دیندا رہنا، قرآن پاک وچ لکھیا اے، لا تقربوا الصلاۃ، نماز دے نیڑے نہ جاؤ۔ اوہ جیہڑا بندہ ایہو حرف پھڑ لے تے ڈیرے چ لگا جائے تے آکھیا، میرے سر تے قرآن اے، قرآن وچ لکھیا اے نماز دے نیڑے نہ جاوے۔ تے سیانیاں بندیاں اوتھے ہی من لینا اے، مڑ ہن سر تے رکھ کے جو پیا آہندا اے، وچ لکھیا وی اے تے مڑ پڑھدا وی پیا اے تے مڑ گل تے انج ای اے۔ تے جیہڑے وچ کجھ عقل مند ہونے نیں، انہاں آکھنا اے کہ بھائیا، ایہدے اگے پچھے وی کوئی حرف ہے یا صرف ایہہ لین ای آ؟ اس آکھنا، نہیں، اگے وی ہے سہی۔ اس اتے اس ہتھ رکھیا، انہاں آکھیا، ہتھ چا۔ اگے کی لکھیا؟ لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ۔ نماز دے نیڑے نہ جاؤ جدوں نشے دی حالت وچ ہو۔ انہاں اوہ نشے دی حالت والے لفظ چھڈ دتے تے اوہ وچوں پھڑ لیا تے انہاں آکھیا، آ ویہندے پئے ہو کی لکھیا اے؟ انج ہی بندے ہن بڑے سیانے ہو گئے۔ بندہ تقریر پیا کردا ہوندا اے، اوہ وچوں ہک لین پھڑ لیندے نیں تے نہ اس توں اگلی پئے دسدے نیں تے نہ اس توں پچھلی دسدے نیں۔ تے اوہ بندے آہندے نیں جی، آ ویہندے پئے ہو جی، کی پیا آہندا؟ اوہ مڑ بچے ساڈے جیہڑے نیں، اوہ پریشان ہو جاندے۔ تو میں ایہہ دسنا کہ جیہڑے سید نیں نا، سید دے بہت سارے معنی، بہت سارے معنی نیں سید، جنہاں وچ ہک معنی علامہ ابن منظور نے لسان العرب دے اندر ایہہ وی لکھیا بھئی سید اوہ آہندے نیں جیہدے اتے ظلم کیتا جائے تے اوہ برداشت کر جائے۔ صحیح اے جی۔ تو ایہہ ساڈے نال بندے اینا اینا کردے رہندے۔ ہن اجے حالانکہ سنیاں دے جتنے وی بزرگ نیں، آ میرے دوویں بھرا بیٹھے نیں، میرے توں ایہہ زیادہ فضیلت والے نیں، عالم دین نیں، بزرگاں دی اولاد نیں۔ مینوں 20 سال ہو گئے نیں تقریراں کردیاں۔ 20 سال دیاں تقریراں ہن۔ میں روزانہ دو تن جگہ تے تقریراں کرنا۔ پوری دنیا دے اندر، ایہہ میں مبالغہ نہیں کر رہیا، پوری دنیا چ ساڈے مرید نیں۔ یورپ وچ، گلف وچ، پاکستان وچ، پورے پاکستان دے سارے صوبے وچ مرید نیں ساڈے، نذرانے وی دیندے نیں۔ 20 سال مینوں تقریراں کردیاں وی ہو گئے۔ میرے کولوں کوئی خانہ کعبے وچ لے جا کے وی پچھے تے میں دسن واسطے تیار ہاں، میں کوئی مال نہیں جمع کیتا۔ تے میں اعلان کرنا، جیہڑا ساڈی دولت ڈھونڈ لے، اوتھے پلاٹ لیا نیں، اوتھے کوٹھیاں چھتیاں نیں، اوتھے بزنس بنایا نیں، اوہ سارا اوندا ہے جیہڑا ڈھونڈ لے۔ جاؤ ڈھونڈو، تلاش کرو، جے لبھ پوے تے میں اللہ ناظر ناظر جان کے آہنا اوہ تہاڈا ہے، لے جاؤ۔ لبھنا تے ہے، محنت کرو، ڈھونڈو۔ کوئی آہندا جی سنیا تہاڈے نال 2 کروڑ the fraud ہو گیا۔ ایہہ گل دس دس کے میں تھک پیا، پر میں اپنی زندگی چ 2 کروڑ ڈٹھے ہی نہیں۔ اوہ آہندے، نہیں جی، سنیا تہاڈا کوئی مرید تہاڈے کول فراڈ کر کے تے اتنے پیسے لے گیا۔ جیہڑے مرید ہو جان، اوہ فراڈ نہیں کردے۔ تے جیہڑے فراڈیے ہوندے نیں، اوہ مرید ہوندے ہی کسے دے نہیں۔ پتہ نہیں بندیاں نوں ایہہ کدوں سمجھ آؤنی۔ جیہڑا بندہ مینوں جی سنیا، سانوں پکے بندے دسے۔ لو ہن میرے توں کیہڑا پکا ہی؟ اوہ میں مثال دیندا نا، اپنے ساڈے علامہ صاحب نیں، انہاں مینوں دسیا، میں اگے وی گل سنیندا رہیا۔ بھائی جی، میں سنیا فلانے علامہ صاحب فوت ہو گئے۔ میں کہیا نمبر ہی انہاں دا؟ میں کہیا فون کرو اس نمبر تے۔ اس فون کیتا، اگوں علامہ صاحب فون چا لیا۔ اوہ ہن انہاں نال آہندا جی سنیا فوت ہو گئے۔ اس آکھیا جناب، میں تے جی انہاں آکھیا تساں قل شریف پڑھنا ہے تے آ جاؤ، بادشاہ، ہور کوئی نہیں، ہن گل رہ گئی تے آ جاؤ۔ جدوں سن لیا تساں بھئی اوہ آہندا پیا کہ میں کی حال ہے، ٹھیک ہاں، تے اگلی گل کرنے دی ضرورت ہی کوئی نہیں۔ اوہ مڑ وی پچھدا کہ مینوں پکے بندے دسے۔ اوہ حال ہے ساڈے بندیاں دا، اوہ آہندے جی سانوں پکے بندے دسیا ہے کہ تہاڈے نال فراڈ ہویا۔ میری عمر لنگھ گئی ہے، 3-4 سال ہو گئے، بندیاں نوں ایہہ یقین دیویندیاں کہ میرے کول پیسے کوئی نہیں۔ کوئی ڈھونڈ کے سانوں وی دکھاؤ تے سہی۔ میرے والد صاحب وراثت وچ اک مکان چھڈ گئے سن، تن کمریاں دا۔ میرے کول اس اتے اجے تک اک اٹ نہیں لگن لگی۔ ارادہ ہے میرا، میں بچیاں نوں آکھیا میں تہانوں مکان بنا دیساں، کوئی دین دے کم نیں اوہ کر لواں، تے میں تہانوں وی مکان۔ میرے کول تے اجے تک اٹ نہیں لگی۔ کوئی بندہ مائی دا لال اک پورے پاکستان وچ ڈھونڈ لیاؤ جی، میں آکھیا ہووے میں تیرے کولوں تقریر دے پیسے لینے، تاں میں آؤنے۔ کوئی سید سمجھ کے ودھا چھڈے تے لے لینے آں، نہ دیوے تے تاں وی کوئی نہیں، ٹر جائیدا ہے۔ اوہ آہندے جی سنیا تسی پیسے بڑے لیندے ہو تقریر دے۔ اوئے توں آپ سد کے تجربہ کر۔ توں مینوں سد تے تجربہ کر، بھئی میں آپ سدیا، میرے کول اینے منگے ہی نہیں۔ نہیں جی، سدیا تاں کوئی نہیں، تہانوں سنیا ہے۔ ایہہ ظلم ہے اور زیادتی ہے جیہڑی بندے اجے وی ساڈے نال کردے نیں۔ تے اسی بد دعا دین والے نہیں، اوہ ساڈے کول دتی نہیں۔ ہدایت دی دعا دینے آں کہ اللہ سوہنیا اس قوم نوں ہدایت عطا فرما۔ بس۔ کوئی جو مرضی کرے پیا، کوئی جو جویں دل آہندا رہے۔ میں تے اپنے بچیاں نوں وی آہنا، پتر درویش ہو جاؤ، تسی جٹ ہو، لڑاکے ہوندے ہو، انہاں گلاں توں نہ لڑیا کرو۔ چپ کر کے درویش ہو جاؤ، جو کجھ آہندا ہے آکھیا بھائی میاں ٹھیک ہے، فیصلہ تے اللہ کرنا ہے قیامت والے کہ کون کتنی کتنی کم کردا رہیا ہے اور کی کی کس نے انجام دی۔ اوہ وارث شاہ ہوری، سید وارث شاہ ہوری فرماندے کہ ہوندی خلق دی بند زبان ناہی، تے دریاواں نہیں وگدے بن نیرے۔ تے ایہہ بندے بڑے بادشاہ نیں، اوہ کوئی واہ نہ لگے تے پیر مہر علی شاہ ہوراں نوں بندیاں آکھیا تسی سید نہ ہو۔ حضور غوث پاک نوں بندے اجے سید نہیں مندے، انہاں دی سیادت دی، عدم سیادت تے بندیاں کتاباں لکھ چھڈیاں، غوث پاک سید۔ امام زین العابدین نوں اک بندے آکھیا، تسی کیویں سید؟ حضور دا تے پتر ہی کوئی نہیں، تسی سید کیویں؟ تے جے سید ہو تے دلیل دیو۔ انہاں فرمایا کہ حضرت عیسیٰ علیہ السلام اپنی ماں دی طرف جے منسوب ہو سکدے نیں تے دنیا دے سارے سید اپنی ماں سیدہ زہرا دی وجہ توں سید نیں، انہاں نال منسوب ہو سکدے نیں۔ ایہہ بندے گلاں کرن، ساڈے نال بندیاں کی کرنیاں؟ جیہڑے سدھے سنوارے نبی دے پتر ہے، کربلا وچ بندیاں انہاں نال کی کیتا؟ جنہاں انہاں نال ظلم تے زیادتیاں کیتیاں، اوہ سارے کلمہ پڑھن والے۔ حضور دے امتی ہے، کافراں نہیں سیداں نال ظلم کیتا۔ کافراں سیداں نال ظلم، کافراں سادات نال ظلم نہیں کیتا۔ سادات نال ظلم کیتا تے کلمہ پڑھن والے۔ اوہ اجے وی کردے، آپو اپنے رنگ وچ، آپو اپنے انداز وچ اجے وی کردے۔ تے انہاں وی کربلا آلیاں وی سن کے چپ کیتی آئی تے اسی وی سن کے چپ کیتی۔ نہ انہاں بد دعا کیتی ہے، نہ اسی بد دعا کرنی ہے۔ اسی وی دعا دینی، انہاں دعا ہی سکھائی ہے، اسی دعا ہی کرنی۔ انج سیانیاں بندیاں نوں میں آہنا، جے کوئی گل ہووے تے میرے کول پچھ لیا کرو۔ آہ گل جی کیویں دی ہے، میں تہانوں دساں کراں، جو وی ہوئی، انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گے صورتحال۔ تہاڈے نال رل کے جو چلنا پھرنا ہے، رہنا بہنا ہے، تے میں تہانوں دسنا دسانا ہے آہ گل۔ حضرت علی سرکار اتنے تنگ ہو گئے سن لوگاں توں، آپ دیاں دعاواں منقول نیں کہ یا اللہ، مینوں انہاں بندیاں نالوں بہتر تھاں عطا فرما تے انہاں نوں میرے نالوں برے حاکم عطا فرما۔ حضرت علی اچھائی دے ہاتھی سن، اوہ جیہڑے انہاں دے چار چفیرے رہندے، اوہ برائی دے ہاتھی آ۔ یا اللہ، جیویں دے ایہہ نیں، انہاں نوں انج دا حاکم عطا فرما، میں جیویں دا، مینوں اس توں اعلیٰ مقام عطا فرما۔ حضرت علی سرکار نوں لوگاں نے کی کی نہیں آکھیا۔ ایون کہ حضرت علی تے کفر دے فتوے لائے نیں بندیاں، وڈیاں داڑھیاں والے، کلمے پڑھن والے، حضرت علی تے۔ سرکار، حضرت امام حسن بیٹھے، بندہ آیا تو گالاں کڈھن لگ پیا۔ سرکار نے ویکھیا تے آپ دے کول اپنا خادم بیٹھا سی، انہاں فرمایا، جا اینوں روٹی لیا۔ گل دی سمجھ نہیں لگی؟ جیہڑا گالاں کڈھے، اوہنوں اگوں گال کڈھنی چاہیدی ہے۔ ایہہ عام بندیاں دا کوئی ہے۔ امام حسن فرمایا، انہاں نوں روٹی لیا دے۔ اوہ گیا تے اس روٹی لیا دتی۔ اس مڑ گالاں کڈھیاں۔ سرکار فرماندے، اندر کوئی پیسے پئے نیں، توں وی لے، اوہ وی اندے۔ امام حسن دے اس عمل نے کی تہانوں دسیا؟ بس جیہڑا بندہ بھکھا ہوندا ہے، سادات دے خلاف بولدا ہی اوہ اے، جیہڑا اندروں رجیا ہووے، اوہ سیداں دا منکر نہیں ہوندا۔ انہاں فرمایا، لیا دے روٹی۔ ایہہ صبر امام حسن سرکار، ایہہ امام حسن سرکار دا صبر ہے۔ گالاں کڈھن والے نوں وی انہاں روٹی عطا فرمائی۔ ہاں جی، ایہہ انہاں دے گھر دی گل ہے، سید ہوندے ہی اس طرح دے۔ اسی کوئی کسے نال نہیں رلدے، محبت ہی محبت ہے ساڈے کول۔ بس اینا کرنے آں، اللہ قرآن وچ فرماندا ہے، خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين۔ اللہ فرمایا، محبوب پیارے، چنگی گل دسیا کرو، تے جیہڑا معافی منگے اوہنوں معاف کریا کرو، تے جیہڑا کسے کھاتے چ نہ ہووے، وأعرض عن الجاهلين، اس جاہل توں تھوڑا جیہا الگ ہو جایا کرو۔ اسی اس گل تے عمل پیرا۔ بس جاہل توں پاسے تے ہو گیا، گل چنگی دس چھڈی، جے کسے من لئی تے اوہدا وی بھلا، نہ منے تے اوہ جانے تے اللہ دا حبیب جانے، ساڈا کم گل دسنا۔ اسی حضرت علی کرم اللہ وجہہ الکریم، آپ سرکار کولوں دین سکھیا ہے۔ اور ایہہ جیہڑے بچے وی میرے مرید نیں نا، جتنے بیٹھے، ایہہ حضرت علی دے مرید نیں۔ اسی مولا علی سرکار دی بیعت ہاں۔ دنیا چ کوئی بندہ مولا علی سرکار دی بیعت اہل سنت توں علاوہ نہیں۔ سنی صرف بیعت ہے مولا علی۔ اور ایہہ کس گل دی بیعت ہے؟ توبہ دی بیعت ہے۔ ایہہ کس گل دی بیعت ہے؟ ایہہ اس گل دی بیعت ہے بھئی جس دن امام مہدی آئے، اسی بیعت کر رہے ہاں، اسی انشاءاللہ انہاں دے نال کھلو جانا۔ اور کوئی کسے جماعت وچ تے بیعت ہے ہی نہ۔ ساڈے تمام سلاسل دے اندر، 12 سلاسل نیں اہل سنت دے، تصوف دے، 12 دے 12 دے اندر فیض مولا علی سرکار دا جاری و ساری۔ تصوف دے 12 سلسلے نیں، جس طرح نظامی، چشتی، صابری، جمالی، کمالی، عطاری، شطاری، سہروردی، ایہہ سارے سلاسل۔ اسیں چشتی آں، مولا علی سرکار دے مرید آں اسیں ڈائریکٹ۔ تو بھائی میرے، اسیں تے اس گل تے ناز کرنے آں کہ اسیں مولا علی دے مرید آں۔ قیامت والے دن وی اساں مولا علی سرکار دے نال آں، ایتھے وی اسیں مولا علی سرکار دے نال آں۔ ہاں جی، ایہہ اک ہوندا اے مولا علی نوں مننا، اک ہوندا اے مولا علی دی مننا۔ مولا علی نوں بڑے بندے مندے نیں، مولا علی دی گل نہیں نا مندے۔ منن ایہہ، مولا علی نوں منن ایہہ، مولا علی دی گل وی منی۔ میں مولا علی نوں منیا، مولا علی فرمایا نماز پڑھ، میں اک نہیں پڑھنی۔ ہن توں مولا علی نوں منیا، مولا علی دی گل نہیں مننی۔ مولا علی سرکار نے فرمایا سود نہ کھا، توں دبی ہونا ایں، فیر توں مولا علی نوں منیا، مولا علی دی گل نہیں مننی۔ مولا علی سرکار فرمایا شراب نہ پی، توں دن راتی پینا ایں، فیر توں مولا علی نوں منیا، مولا علی دی گل نہیں مننی۔ مولا علی سرکار فرمایا حج کر، امام حسن نے پنجی حج کیتے۔ توں صحت مند ہوندیاں تے دولت مند ہوندیاں حج دے نیڑے نہیں گیا، توں مولا علی نوں منیا، مولا علی دی گل نوں نہ منیا۔ مولا علی نوں منن ہے ہی ایہہ کہ مولا علی دی گل منی جائے۔ مولا علی دی گل نہیں مندا تے توں مولا علی نوں کی منیا؟ مولا علی نوں مننی تے مولا علی دی کوئی اک گل تے من کے وکھا پیا۔ اج میں مولا علی سرکار دی داڑھی سینے تے اے، توں روز سویرے اٹھ کے شیو کرنا ایں، توں مولا علی نوں کی مننا؟ مولا علی نوں منن اے کہ مولا علی دی گل من۔ اسیں تے الحمدللہ مولا علی نوں وی منیا تے مولا علی دیاں گلاں نوں وی منیا۔ الحمدللہ۔ آپ وی منیا تے جیہڑے ساڈے نال منسلک نیں اوہناں نوں وی آہندے آں بھئی کوئی مولا علی سرکار دی وی منیا کرو جے جنت تے جانا اے ساڈے دے نال۔ الحمدللہ رب العالمین۔ ایمان تے عقیدے دی گل دس رہیا واں، میرا عقیدہ کی اے؟ اور میں، ایہہ روز خالد میرے نال ہوندا اے، ہمسفر اے میرا۔ میں آہنا، مریدو، ایہہ اپنے کفن تے لکھوا لیا جے۔ میں ایہہ شعر لکھ کے تے ایہدے اتے ناز کرنا۔ ایہہ میرا اپنا کلام اے اور میں ایہدے اتے ناز کرنا اور میں حشر والے دن وی مولا علی دے کول کھلو کے پڑھنا اے۔ کیونکہ بندیاں تعارف کر پچھنا اے، توں کون ایں جیہڑا ایہدے نال بھریا جانا ایں؟ تے میں دسنا اے میں مولا علی سرکار دا نوکر ہاں۔ الحمدللہ رب العالمین۔ میں آکھاں گا اور میرے سارے سنگی آکھن گے، مرشد میرا علی اے، مولا میرا علی اے، مرشد میرا علی اے، مولا میرا علی اے، مرشد میرا۔ جنہاں جنہاں دا مرشد علی اے، مرشد علی اے، جیہڑے علی پاک دے مرید نیں، مل کے کہہ لو، مرشد میرا علی اے، مولا میرا علی اے۔ فرمان مصطفیٰ ہے میرا بھرا علی اے۔ مرشد میرا علی اے، مولا میرا علی اے، مرشد میرا علی اے، مولا۔ جنہاں نہیں آؤندا اوہ نہ پڑھن۔ جنہوں آؤندا نہیں، معذور نیں، لہٰذا اوہناں نوں چھٹی اے۔ تے جنہاں نوں آؤندا اے تے اوہ پڑھنا نہیں چاہندے، اوہ ہیٹھاں منہ کر لین۔ تے جنہاں نوں آؤندا وی اے تے علی والے ہین وی، اوہ اتاں منہ کر کے میرے نال رل کے اک واری پڑھ تے چھڈو، مینوں پتہ لگ جائے میرے نال والے بندے کتنے بیٹھے نیں جیہڑے علی دے نوکر نیں۔ اللہ اکبر۔ مرشد میرا علی، مولا میرا علی۔ نعرۂ حیدری، دب کے آکھو نعرۂ حیدری۔ مرشد میرا علی، مولا میرا علی۔ نواز صاحب، تقریباً 14 کروڑ روپیہ لگا کے تو میں مرقد بنایا اور اوہدے اتے تختی سیدہ زہرا پاک دے نام دی لائی۔ اوہدے اتے سیدہ زہرا پاک دے نام دی تختی لائی کہ ایہہ کنفرم ہو جائے کہ اسی نوکر سیدہ زہرا پاک دے ہاں۔ اوہدے اتے لکھیا ہوئے گا، آپ جاؤ گے کہ ایہہ سیدہ زہرا پاک دے نام تے بہت بڑی تختی میں لیا کے اوہدے متھے دے اتے لائی اور اوہنوں منسوب کیتا ہے سیدہ زہرا پاک نال۔ لڑکیاں دا مدرسہ بنایا ہے تے اوہدا وی نام میں لکھیا ہے جامعہ سیدہ فاطمہ زہرا، ایہہ وی سیدہ زہرا پاک دے نام۔ مرقد بنایا تو وی نسبت دتی ہے سیدہ زہرا پاک۔ اوہدی وجہ ایہہ وے کہ ساڈے دل وچ سیدہ زہرا پاک دی تے مولا علی سرکار دی محبت دا سمندر ٹھاٹھاں ماردا ہے۔ اسی کسے توں پچھ کے تے نہیں مننا، اساں اپنے گھروں ایہہ سکھیا ہے کہ انہاں نوں منیا بیڑا پار ہونا۔ میں ایہہ سمجھنا، پوری دنیا وچ جیہڑے بندے مینوں مندے نا، میری وجہ ہے شہرت، جس توں مینوں اللہ پاک نے عزت عطا فرمائی، اوہ ذکر حسین ہے۔ پورے پاکستان وچ اور پوری ورلڈ وچ جیہڑا میں ذکر شہادت مولا حسین کرنا، اس وجہ توں لوگ میری عزت اور احترام کردے نیں۔ اور مینوں اللہ پاک نے دتی ہی عزت ذکر حسین دی۔ میں ایہدے اتے اک جملہ لکھیا ہے، منقبت مولا حسین میں پوری لکھی ہے، تے اوہدے وچ آخری شعر جیہڑا ہے، اوہ ایہہ وے کہ عزت میری تلاش میں رہتی ہے اے حسن، جب سے میری زبان پر آیا حسین ہے۔ بندے عزت ڈھونڈدے نا، عزت ساڈے پچھے پچھے ہوندی ہے جدوں اسی حسین حسین کر رہے ہوندے۔ عزت میری تلاش میں رہتی ہے حسن، جب سے میری زبان پر آیا حسین ہے۔ حسین جیہدی زبان تے آ جائے، جیہدی زبان تے ذکر حسین، حسین۔ میری والدہ صاحب، میں اپنے والد صاحب نوں زیادہ نہیں دیکھ سکیا۔ 4 سال دی میری عمر سی جدوں میرے والد صاحب فوت ہوئے۔ تے میری والدہ صاحبہ عالمہ دین سن۔ میں انہاں کولوں جیہڑی احادیث اور مناقب اور نعت خوانی سنی، اوہ مینوں اجے وی یاد ہے۔ اور جو جو سبق انہاں سانوں پڑھائے، انہاں چ اک سبق ایہہ وی سی، پتر، پنجتن پاک دے گھرانے نال محبت کردا رہیں، اللہ تینوں عزت عطا فرمائے گا۔ اوہ سبق اوتھوں پڑھیا، ساری عمر بھلایا ہی نہیں۔ کیونکہ میری والدہ صاحبہ گھر وچ بچیاں نوں قرآن پڑھاندیاں سن، جیہڑے بچے پنڈ دے ہوندے سن، بچے بچیاں اوتھے قرآن پڑھدے سن، تو میں وی انہاں کول بیٹھدا ساں۔ میں کسے استاد کول قرآن نہیں پڑھیا۔ بعد وچ جدوں قرات پڑھی، اودوں استاد کول گیا۔ میں قرآن پاک اپنے گھر پڑھیا، ماحول وچ ہی پڑھ لیا۔ تو انہاں کول سبق ایہہ ہے، پتر، حضور سرکار دی آل نال پیار کردا رہیں۔ میری والدہ صاحبہ نے میرا نام حسن رکھیا۔ میرا چھوٹا بھائی ہے، اوہدا نام علی رکھیا۔ سانوں تے سبق ایہہ پڑھایا گیا کہ پتر، اس گھر نال محبت کریا جے، تہاڈا بیڑا پار ہو جائے، دنیا وی تہاڈی عزت کرے گی، آخرت وچ وی تہاڈی عزت رہے گی۔ عمر لنگھ گئی رسول اللہ سرکار دی آل دی نوکری دیندیاں۔ ہن سب توں بندے 20 سال پچھے آ کے پچھدے، میں سنیا تسی حضرت علی سید نوں مندے ہو۔ ظالما، جے اسی نہیں مندے تے ہور مننا کیں؟ ایہہ وی تے اک بہتان ہی ہے۔ لیکن جیہڑے لان والے نیں، انہاں نوں اللہ پاک ہدایت دے۔ انہاں نوں اللہ پاک، میں اپنے ناں نال لکھنا سید، اوہ لکھیا سیّد۔ تے مینوں آکھیا جی تسی سید ہو، تہاڈے ابے ہوری نہیں سید، ایہدا مطلب کی ہویا؟ مطلب ہے جے میں سید ہاں تے میں آکھاں میرا والد نہیں سید؟ بھائی میں سید ہاں تے ایہدا مطلب ہے میرا باپ علی وی سید ہے تے میں سید ہاں نا۔ اس قوم تے سوال کرنا جیہڑے بلال نوں سید مندے۔ اسی تے حضرت بلال نوں وی سید منیا، جو بندہ کرو تسی حضرت علی نوں مندے۔ میں کہیا کملیا، اسی تے بلال پاک نوں وی سید من لینے آں، تو علی دی تے شان ہی بڑی وراء الورا ہے۔ توجہ کیتی گل تے؟ سو ایہہ بھائیا، ایہہ اوہی گل ہے، جٹ آہندے ہوندے نیں، آٹا گنھدی ہلدی کیوں؟ او لڑنا ای اے تو کسے مڑ نال لڑ لیا کرو، ایہو جہیاں گندیاں گلاں کر کے کیوں لڑدے ہو ساڈے نال؟ تے ایہدا انہاں نوں جواب مولا علی سرکار ہی دینا ہے۔ انہاں دے بارے لفظ بول دے، اسی تے سوچ وی نہیں سکدے۔ جیہڑے بول دے اوہ جانن تے مولا علی جانن، ساڈا تے کم ہے دعا دیندے رہنا۔ اپنے عقیدے دا اظہار کر رہے ہیں میرے بچے، میرے بھائی۔ مرشد میرا علی اے، مولا میرا علی اے۔ میرے پاک نبی سرکار نے فرمایا، یا علی انت قسیم النار والجنۃ، علی جنت ونڈنی اے۔ جنت ہے اللہ دے رسول دی تے اللہ دی، تے ونڈنی مولا علی سرکار نے۔ جنت ونڈنی کیں؟ مولا علی سرکار نے جنت ونڈنی اے نا۔ تے مولا علی سرکار کول بندیاں جانا جی، اسی وی تہاڈے منن والے آں، سانوں جنت دیا جے، سانوں وی دیا جے، سانوں وی دیا جے۔ تے اساں آکھنا اے، پچھاں ہو جاؤ، ہن علی دے اصلی ملنگ آ گئے۔ الحمدللہ رب العالمین، اساں مولا علی سرکار نوں انج منیا جیویں رسول اللہ منوایا اے۔ توجہ ہے بھائی، مولا علی نوں کیویں مننا اے؟ جیویں مدینے شریف والے سوہنے محبوب نبی نے منوایا اے۔ کیہڑا بندے دا پتر اے جیہڑا آہندا اے کہ میں اپنی مرضی نال مننا اے؟ اپنی مرضی نال علی نہیں مننا۔ علی نوں انج مننا اے جیویں مدینے شریف والیاں منوایا اے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پڑھیا اے۔ تے ایہہ جدا کیتا اے اور سارے صحابہ نوں دکھا کے فرمایا، صحابہ، من کنت مولاہ فہذا علی مولاہ، جس جس دا وی میں مولا ہاں، انہاں ساریاں دا علی مولا اے۔ سمجھ آئی حضرات کہ کوئی نہیں؟ ہن جے توں نبی کولوں سن لیا اے، ہن کیہڑا آہندا اے جی میں نہیں مننا؟ جے حضور کولوں تساں سن لیا اے کہ مولا نے علی، مولا نے، مولا نے، مولا نے، تے فیر ہن اس توں علاوہ کسے توں پچھنے دی لوڑ کیہڑی رہ گئی؟ تاں میرے عزیز، میرے دوستانِ مرشد میرا علی اے، مولا میرا علی اے۔ ایتھے اک گل سن لو۔ علی پاک نوں کسے پچھیا، یا علی، کجھ بندے تہانوں مندے نیں، کجھ نہیں مندے، ایہدی وجہ کی؟ کجھ بندے تہاڈے نال محبت کردے نیں، کجھ بندے تہاڈے نال محبت نہیں کردے، ایہدی وجہ کی؟ تے مولا علی سرکار کی فرمایا؟ مولا علی سرکار فرماندے نیں، ساڈا آل محمد دا پیار بندیاں نوں اس ویلے عطا کیتا جاندا اے، علامہ سخاوی نے اس کو لکھیا اے، جس وقت بندے اپنے باپ دی پشت چ ہوندے نیں۔ وانتم فی اصلاب آبائکم، جدوں تسی اپنے باپ دی پشت چ ہوندے ہو، علی دا پیار اوتھے دتا جاندا اے۔ اس وقت پیار علی دا بندیاں دے اندر رکھ دتا جاندا اے۔ مولا علی فرماندے نیں، جنہاں نوں دتا اس ویلے نا، دنیا جو مرضی کردی رہے، انہاں دے دلاں چوں آل محمد دا پیار نکلدا نہیں، کیونکہ اوہ ایتھے آ کے تاں انہاں لیا نہیں، اوہ پچھوں لے کے آئے نیں۔ تے جنہاں ایتھے لیا، انہاں کول ایتھے سجا کھبا ہو جاندا اے، جیہڑے لے کے پچھوں آئے، انہاں نوں پچھاں جاندیاں تک دوبارہ علی توں کوئی ہٹا سکدا۔ ایہہ ایتھے جناب اسی لیا۔ عن علی بن ابی طالب قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حبی وحب اہل بیتی امان فی سبع مواطن اہوالہن عظیمہ۔ میرے پاک نبی نے فرمایا، میری اور میری آل دی محبت تہانوں ست تھاواں تے فائدہ دیوے گی۔ حضور دی آل نال پیار کرن والے سارے سنگی سماعت کرو۔ سرکار نے فرمایا، میری آل دی محبت تہانوں ست تھاواں تے نفع دیوے گی۔ یا رسول اللہ، اوہ ست تھاواں کیہڑیاں؟ حضرت علی حدیث دے راوی نیں۔ حضور نے فرمایا، انہاں چوں پہلی موت ہے۔ جس وقت بندے نوں موت ہوندی ہے، بڑی مشکل ہوندی ہے۔ حضور فرماندے نیں، جیہدے دل وچ میری آل دا پیار ہویا، اوہنوں مرنا سوکھا نصیب ہووے گا۔ ہائے۔ بندیاں سمجھیا بھئی ایویں گل بنائی نیں بھئی آل دی محبت رکھو، آل دی محبت رکھو۔ ایہہ گل نہیں بنی، ایہہ گلاں حضور دیاں نیں۔ جیہڑا حضور دی آل نال پیار کرے، مرن لگیاں آسانی نصیب ہووے گی۔ پہلی جگہ۔ دوسری جگہ، مولا علی سرکار فرماندے، آل نال پیار کرن والے نوں جس وقت قبر وچ جائے گا نا، اوہنوں قبر دے سوال تے جواب وچ آسانی نصیب ہووے گی۔ تیسری، جس وقت اٹھے گا تے بڑی بھیڑ ہووے گی، جس دے دل وچ آل دا پیار ہووے گا، اوہنوں حضور سرکار دی سنگت نصیب ہووے گی۔ آل دے پیار دا صدقہ۔ چوتھی، فرمایا، ہر بندے دے اعمال نامے اوہدے عملاں دے مطابق، بھیڑا ہویا تے کھبے ہتھ چ ہونا، چنگا ہویا تے سجے ہتھ چ ہونا۔ حضور نے فرمایا، مولا علی راوی نے، کہ جیہدے دل چ آل دا پیار ہویا، اوندا نامہ اعمال صرف سجے ہتھ چ ہوئے گا۔ اور ایہہ وجہ آل نبی دی پیار ہے۔ فرمایا، اگلی تھاں جیہدے دل چ حضور دی آل دا پیار ہویا، جتھے عمل تلنے نا، نامہ اعمال تلنا ہے، اوہنوں اوتھے آسانی نصیب ہوئے گی۔ پھر فرمایا، جس دے دل چ حضور فرماندے نے میری آل دا پیار ہویا، مولا علی روایت فرماندے نے کہ اوہنوں پل صراط توں آسانی نال گزار دتا جائے گا۔ باقی لوگ پریشان ہو سکدے ہیں، لیکن جیہدے دل چ حضور دی آل دا پیار ہویا، اوہ پریشان نہیں ہوئے گا۔ عزیز من و دوستان من، میں صدقے جاواں، میں قربان جاواں۔ ایہہ ایمان تے عقیدہ ہے، لنگھ جاواں گے پار، تسلی مرشد دی نظر سولی، اساں اوس دی چوکھٹ ملی، جیہڑا توڑ نبھاون والا اے۔ آخری جملے میں وی میلاد دے پڑھن لگا۔ حضور دا میلاد علی قاسم صاحب نے پڑھیا ہے، میں مولا علی دا میلاد پڑھن لگا۔ میں مولا علی دا میلاد بیان کر رہیا ہاں، انہاں حضور دا میلاد بیان کیتا ہے۔ توجہ ہے حضرات؟ ایہہ دوویں میلاد وی سوہنے۔ حضرت فاطمہ بنت اسد، سیدہ فاطمہ بنت اسد، ایہہ حضرت علی دی امی نے۔ انہاں دی شان وچ میرے چھوٹے بھائی نے، سید علی رضا شاہ، انہاں نے حضرت علی دی والدہ دی شان وچ اک کتاب لکھی، مادر سادات فاطمہ بنت اسد، جیہدے وچ انہاں نے انہاں دے ایمان دے دلائل اکٹھے کیتے، کیونکہ غیر مقلد انہاں دے ایمان دے قائل نہیں۔ تو انہاں نے انہاں دے دلائل اکٹھے کر کے تو سیدہ فاطمہ بنت اسد، حضرت علی دی والدہ دی شان وچ پوری کتاب لکھی۔ آپ نوں سمجھ آ گئی؟ تو ماشاءاللہ عالم دین نے، پھر انہاں نے بڑی تحقیقی کم کیتا ہے اوہدے اتے اور بڑی تحقیق نال کتاب لکھی ہے۔ بندیاں نے سوچیا وی نہ ہوئے تے اس تھاں تے وی ضرورت ہے۔ تو اسی تے الحمدللہ سیدہ فاطمہ بنت اسد، مولا علی سرکار دی امی دی شان وچ وی کتاب لکھی بیٹھی اور اس نوں باقاعدہ تقسیم کیتا ہے تاکہ لوگاں تک اس ایڈی عظیم ہستی دا تعارف پیش ہو جائے۔ ایہہ اوہ فاطمہ بنت اسد نے، حضرت علی دی والدہ، جو فوت ہو گئے تو حضرت علی خود قبر وچ اترے۔ حضور خود قبر وچ اترے تو حضرت محمد کریم سرکار فرماندے ہیں کہ انت امی بعد امی، کہ تو میری ماں توں بعد میری وی ماں ہے۔ سیدہ فاطمہ بنت اسد۔ آپ فرماندے ہیں جناب سیدہ فاطمہ بنت اسد، پتر، میریاں گلاں کرن نال کم نہیں ہوندے۔ بھئی میریاں گلاں کیتیاں تے اٹھ کے ٹر گیا۔ نہ، اسی الحمدللہ تحقیقی اعتبار نال اور علمی اعتبار نال خدمت دا کم کر رہے ہیں اہل سنت و جماعت دے پلیٹ فارم۔ سیدہ فاطمہ بنت اسد دی شخصیت تے پہلی کتاب لکھن دا اعزاز سانوں حاصل ہے۔ نہیں تے کوئی بھائی دلائل پروف ہی نہیں پیش کر سکدا کہ اس موضوع تے وی کسے قلم اٹھایا ہوئے، کیونکہ ساڈے گھر دی گل آئی تے اساں ایہدے تے قلم اٹھایا ہے۔ سیدہ فاطمہ بنت اسد، مولا علی دی امی دی شان وچ اہل سنت دی طرفوں کتاب لکھ کے پیش کر چکے ہیں، جیہڑی مارکیٹ وچ اویلیبل ہے، تاکہ قیامت تک لوگ اس توں استفادہ کردے رہن۔ اور اپنے کولوں پیسے لگا کے تقسیم وی خود کیتی ہے، لوگ پڑھن اور انہاں تک دین پہنچے۔ عزیزان من، ہمیں وی کم کرنا چاہیے۔ بندے تے مڑ گلاں کرنے ہی کرنے، انہاں دی گلاں دی کیہڑی ہے۔ حضرت علی دی والدہ سیدہ فاطمہ بنت اسد، آپ فرماندیاں نے، میں کعبہ دا طواف وی کردی آئی۔ آپ فرماندیاں نے جناب فاطمہ بنت اسد کہ میں اپنی زندگی وچ کسے بت اگے جھکن دا ارادہ وی اگر کیتا ہے، کیونکہ اس ویلے عمومی طور تے لوگ بتاں دی تعظیم کردے ہن، بھاویں مندے ہون نہ ہون، تے سارے کردے۔ آپ فرماندیاں نے، میرے اندر مولا علی سرکار ہوندے آ، اوہ مینوں ایسے ہر عمل توں روک دیندے آ جیہڑا اللہ نوں ناپسند ہووے۔ ایہہ باقاعدہ روایت موجود ہے کہ حضرت فاطمہ بنت اسد فرماندیاں کہ میں ہر اس عمل توں روک دیندے آ، مولا علی جس ویلے میرے اندر ہوندے آ تے میں کوئی غیر شرعی کم نہیں کر سکدا۔ ایہہ شان ہے حضرت علی سرکار دی۔ اوہ اپنی ماں دے رحم دے اندر وی اس شان دے مالک۔ عزیزان وقار، جناب سیدہ فاطمہ بنت اسد، مولا علی دی امی، فرماندیاں نے، میں کعبہ دا طواف پئی کردی آئی۔ میں کعبہ دا طواف پئی کردی آئی۔ تے کعبے دا طواف اوہی کردے نیں جیہڑے بندے چنگے ہوندے نیں۔ آپ فرماندے نیں، جدوں میں طواف پئی کراں تے مینوں خیال آیا کہ میرے پتر علی دے میلاد دا وقت آ گیا۔ جناب ابو طالب نوں اللہ نے چار پتر عطا فرمائے نیں اور 40 سالاں وچ عطا فرمائے۔ ہر پتر دے درمیان 10 سال دا وقت۔ 10 سال بعد اک بیٹا ہوندا سی۔ ابو طالب، حضرت جعفر طیار، حضرت عقیل، حضرت جعفر طیار اور حضرت مولا علی سرکار۔ حضرت مولا علی سرکار دی والدہ فرمائی، میں طواف پئی کراں تے میرے ذہن وچ خیال آیا کہ میرے پتر دا میلاد دا وقت آ گیا، ہن نیڑے گھر وی کوئی نہیں، گھر وی دور نیں تے میں اللہ دے گھر وچ ہاں۔ اللہ اکبر کبیرا، اللہ نے انتظام فرمایا، کعبہ دی دیوار پھٹ گئی۔ اللہ فرمایا، اے میری بندی، ولی وی میرا اے، آن دے، گھر وی میرا اے۔ گھر وی علی دا، گھر اللہ دا، آن والے مولا علی سرکار۔ دیوار پھٹی، آپ اندر داخل ہو۔ سیدہ فاطمہ بنت اسد، آپ فرماندیاں، میں اندر داخل ہو گئی۔ عین جوف کعبہ دے درمیان مولا علی سرکار دنیا دے اندر تشریف لے آئے نیں۔ کعبہ نور علی نور ہو گیا اے۔ اللہ اکبر۔ سیدہ آمنہ، سیدہ فاطمہ بنت اسد فرماندیاں نیں، میں سرکار نوں، اپنے پتر نوں ویکھیا۔ ماواں دی عادت ہوندی اے، پتر پیدا ہووے، سب توں پہلے ویہدیاں نیں لڑکا اے یا لڑکی اے۔ ویکھیا تے ہے تے لڑکا، مڑ ویہدیاں نیں سوہنا اے، اعضا صحیح نیں، ویکھیا تے پتر جگ نالوں سوہنا اے۔ ہائے ہائے ہائے۔ سید سوہنا ہوندا اے، تے جے سید سوہنا ہوندا اے، تے سوچنا تے بن پونا اے کہ جیہڑے سارے سیداں دے باپ نیں، اوہ کنے سوہنے ہون گے۔ عزیزانِ ذی وقار، آپ فرماندیاں نیں، میں ویکھیا تے میرے پتر دے وجود وچوں نور نکلدا اے، بڑا نورانی چہرہ اے۔ سیدہ فاطمہ بنت اسد، آپ فرماندیاں نیں، حضرت علی دی بیوی دا نام وی فاطمہ اے، امی دا نام وی فاطمہ اے۔ جی، ایہہ ذہن وچ رکھنا۔ جناب سیدہ فاطمہ بنت اسد، آپ فرماندیاں نیں، میں ویکھیا میرے بچے دے سارے اعضا بڑے مضبوط نیں۔ حضرت علی دا نام حیدر انہاں دی امی رکھیا سی۔ حضرت علی دا نام حیدر انہاں دی امی رکھیا سی۔ ایہہ اوریجنل آپ خود فرماندے، سمتنی امی حیدرا، میں اوہ شیر ہاں جیہدی ماں نے اوہنوں شیر آکھیا۔ اوہ ساریاں دیاں ماویں شیر سد چھڈدیاں نیں، جیہڑا وی پتر ہووے، نہیں ساڈے پتر شیر نیں، ببر نیں، بڑے چنگے نیں، لیکن علی حقیقی طور تے وی شیر آ۔ عزیزانِ ذی وقار، مولا علی سرکار، آپ دی والدہ فرماندیاں نیں، باقی سارے کم تے ٹھیک ہوئے، لیکن اک گل پریشان کر گئی، میرا پتر اکھاں نہیں کھولدا۔ میرا بیٹا علی اکھاں نہیں کھولدا۔ آپ فرماندے نے اٹھا لیا، لے کے گھر آئی، ابو طالب نے اٹھایا، مولا علی نے اکھ نہیں کھولی۔ توجہ ہے جی؟ واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا۔ جدوں بچے پیدا ہوندے نیں، انہاں نوں کسے شے دا علم نہیں ہوندا۔ جس وقت بچہ پیدا ہوندا اے نا، اللہ دا ازلی قانون اے کہ انہاں نوں لا تعلمون شیئا، انہاں نوں کسے شے دا علم عام نہیں علم ہوندا، لیکن کجھ خاص ہوندے جیہڑے علم لے کے آندے نیں۔ توجہ ہے، ساریاں نوں علم نہیں ہوندا۔ کوئی پتہ نہیں، میں پھوپھی چایا، تایا چایا، دائی چایا، مائی چایا، بھائی چایا، کسے کوئی پتہ نہیں۔ لیکن مولا علی آئے، امی چکیا، اکھ نہیں کھولی، باپ چکیا، اکھ نہیں کھولی، بھیناں اٹھایا، اکھ نہیں کھولی، بھراواں اٹھایا، اکھ نہیں کھولی، اکھاں بند رکھیاں نیں۔ اتوں میرے پاک حضور آ گئے، 3 دن لنگھ گئے ہوئے آئے۔ حضور آئے، فرمایا، چچی مبارک ہووے، سنیا علی آئے نیں۔ کتھے بولنا جی؟ او بھائیا، کیہڑی تھاں ہے جتھے جناب ہوری بولنا چاہندے نیں؟ دب کے آکھو سبحان اللہ۔ فرمایا، چچی مبارک ہووے، سنیا علی آئے نیں۔ فرمایا، ہاں محمد سوہنیا، خیر مبارک ہووے، پر اک گل بڑی عجیب ہوئی اے۔ فرمایا، چچی کی گل اے؟ فرمایا، 3 دن ہو گئے نیں، میرے پتر علی نے اکھاں نہیں کھولیاں۔ میرے بیٹے علی نے اکھ نہیں کھولی۔ حضرت محمد کریم سرکار ہلکا جیہا مسکرا کے فرماندے نیں، چچی ذرا علی مینوں دیو۔ اللہ اکبر۔ جدوں نبیاں دے سردار دی گود وچ ولیاں دے سردار آئے نیں، میرے حضور نے اپنے منہ چوں لعاب دہن نکال کے مولا علی سرکار دے منہ وچ پایا اے۔ حضور دا لعاب دہن گیا اے، علی پاک نے اکھاں کھول کے والضحیٰ دے مکھڑے دی زیارت کیتی اے۔ عزیزانِ ذی وقار، اکھ کھولی تے حضور دے چہرے تے گئی اے۔ سلطان باہو بولے تے مولا علی سرکار دے پاک فرمان دی ترجمانی فرمائی۔ مولا علی کیہڑے عقیدے نال اکھاں بند کیتیاں آئیاں؟ اس عقیدے نال کیتیاں آئیاں، اس کائنات چ آ کے علی، سب توں پہلے علی پاک نے نبی پاک دے چہرے دا دیدار کرنا اے۔ کعبے وچ وی آئے نیں، دیدار اوہ وی بڑا وڈا۔ امی دی جھولی وچ آئے نیں، دیدار اوہ وی بڑا وڈا، پر انہاں آکھیا، نہیں، ایہہ سارے سوہنے نیں، میں دنیا تے آ کے پہلا دیدار کرنا اے تے اپنے مرشد دے چہرے دا کرنا اے۔ سلطان باہو رحمت اللہ علیہ بولے تے فرماندے نیں، ایہہ تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھدا رجاں۔ او لوں لوں دے مڈھ لکھ لکھ چشمہ تے اک کھولاں اک کجاں۔ او اینا ڈٹھیا جے صبر نہ آوے تے میں ہور کسے ول بھجاں۔ او اک دیدار مرشد دا باہو تے سانوں لکھ کروڑاں حجاں۔ او حضرت علی نے دنیا تے آ کے پہلا دیدار آمنہ دے لال دے چہرے دا کیتا اے، پر کیتا اے اودوں اے جدوں سرکار نے کڑتی دتی اے۔ بچیاں آؤندیاں نا نویں گھر، دلہن بن کے بچیاں آؤندیاں نیں تے اوہ مڑ مواٹھ دھلائی دا لاگ لیندی۔ اچھا اے، اچھا اے۔ رمز دی گل اے، مولا علی سرکار اس دنیا وچ آئے نیں تے اکھ کھلائی وچ دیدار مصطفیٰ دا لاگ دتا اے، تاں کھولی نیں، پہلاں کھولی نہیں۔ ہائے۔ عزیزانِ من و دوستانِ من، اللہ مولا علی سرکار دی نوکری عطا فرمائے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی اللہ عزت کرن دی توفیق عطا فرمائے۔ اسی اہل سنت و جماعت صحابہ دا ذکر خیر نال کرنے، لا نذکرہم الا بخیر۔ ہم صحابہ کا ذکر جب بھی کرتے ہیں، خیر کے ساتھ کرتے ہیں۔ صحابہ کرام دی عداوت رکھ کے اسی علی نہیں کردے، صحابہ دا ادب رکھ کے علی نہیں کرن والے اہل سنت و جماعت کہلاتے ہیں۔ اللہ کریم حضور دے صحابہ دا ادب اور مولا علی دا عشق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔